بڑے عالم دین شان اور جڑے مخالف پارٹی انہوں نے تو چار رکھیں تھی بھی نہیں جڑے اس کسی محلے چ آ جائے بڑے پائے دے عالم ہیں کافی مرتبہ ملاقاتاں تھیاں پہلی ملاقات میری اجے میں تلبیل دور چم خجبا شریف تے آپ تشریف گھنے ہیں نصیر الدین صاحب رحمہ اللہ آپ کو بلایا سی اتھے اس آپ خطاب کیتے سی انہاں دے جوش اور جذبہ اور علم دی جڑی انہاں دی اوتے عروج ہے کمال درجے دا آپ فرماندے نے ایک بندے میرے نال چھیڑ چھاڑ کی تھی کہ جی جنازے تو بعد دعا نہیں منگنی چاہیے میں پوچھیا کیوں نہیں منگنی چاہیے اس اگا یا جنازہ جیڑا پڑھ دے ان دی وچ بھی تے دعا ہے جیڑا جنازہ پڑھ دے یہی تے ساریاں دعاواں ربنا اغفر لی والے والدیا کچھ اے دعا پڑھ دیں کچھ آدن اللہم اغفر لے حینا و میتنا و شاہدنا و غائبنا یہ ساریاں دعا مانے نہ تسا مردہ واسطے دعا اپنے واسطے ساریاں واسطے دعا منگ دیو تے بعد وچ دعا کیوں منگ دیو یہ وچ والی دعا تے گزارا نہیں تھی نا اور نوری پٹھان سیدھا جنا تے پٹھانا دے اصل ماشاءاللہ تھوڑی ذہن تیز ہونا اس کہ جی کوئی گل نہیں تسا ڈاڈے اسا ہی نے مولوی صاحب کدا کوئی ساکو موقع دے سو روٹی پانی دے سکے جی بسم اللہ کھاون واسطے تکڑے ہونے نے اس کہ جی بسم اللہ کری دعوت کرو تے آویں نے اس کہ جی مولوی صاحب کل شام دی روٹی تھوڑی ساڈے کول ہے نوری پٹھان گھر گئے تے گھر والی نو آدا ہے مرغی دیسی پکا تو چپ کر کے میرا رواج ہی کوئی نہیں یہ رواج ہی کوئی نہیں مرغی دیسی پکا تے رج کے وچ مرچاں پا سونی بنا کراری بنا لیکن مرچاں ڈھیر پاویں تے جڑا حضرت صاحب آونے روٹی گھننا میں سالن گھننا میں لیکن پانی دور دور تئی نظر نہ آوے پانی دور دور تئی نظر نہ آوے سجنوں گل پہ مکینا وا ٹیم نیڑے لگ گئے سرکار نوری پٹھان فرمے دینے میں گھر والے نو روٹی پکواون دا کیا انہیں سالن بنایا مرچاں کمال پایا حضرت صاحب ہاتھ دھوتے باگئے میز تے روٹی جرا کھائی میں سالن پایا مرضی نال پایا گوشت جڑا پہلا نوالا کیتا اتھائی اڑ گئے مرچاں ڈھیرا نہ اتھائی اڑ گئے ہن نہ اگا ونجے نہ پیچھا ولے تے مولی نوری پٹھان وا دے اور پانی پلا پانی پلا پانی پلا مولانا نوری پٹھان آ دے استاد جی کیا پہ آ دے پانی پلا نوری پٹھان آ دے اللہ دی قسم ہے پانی وچ سمجھ آندی پئیاں کوئی نہ فرمایا استاد جی اللہ دی قسم ہے پانی سالن دے وچ فرمایا نہیں نہیں نوالا پھس گیا ہے اتو پانی نے فرمایا نہیں نہیں وچ پانی اس تے گزارا کر فرمایا او تے گزارا نہیں تھی نا ہنے مردائیں او تے پانی دا گھٹ پلاون دے نوری پٹھان ایتھوں پکڑیا فرمایا وچ والے پانی تے گزارا نہیں تھی نا ول وچ والی دعا دی میاں دا گزارا نہیں تھی نا بعد وچ منگن دے جے پیدا وچالے پانی تے گزارا نہیں تھی نا ہن مردائے بعد جے پانی نہ پیویں ہا تے ول میاں دی وچالی دعا تے گزارا نہیں تھی نا بعد جے جدا بندے مومن مسلمان حضور دے غلام ہاتھ چا کے دعا منگ دے نے میرے لجپال نبی دی حدیث ہے میرا آقا فرماندے ما من رجل مسلم يموت فيقوم على جنازته 40 رجلا نبی فرماندے جڑا 40 بندہ مرن والے دے مرن تو بعد جنازے تو بعد 40 بندہ ہاتھ چا کے دعا منگدا ہے اللہ تعالی مرن والا دی بخشش فرما دینا ہے مر گیا ہے بندہ ساڈا عزیز ساڈا بابا ساڈا بھرا ساڈی ماں ساڈا کوئی رشتہ دار دنیا کو چلا گیا ہے مسلم شریف دی حدیث ہے میرا نبی فرماندے جڑا 40 بندہ ہاتھ چا کے دعا منگدا ہے مولا علی قاری علیہ رحمہ آپ فرماندے نے نبی نے 40 بندہ کیوں آکھے نبی سونے نے 40 بندہ کیوں آکھا ہے 40 بندہ دعا منگے 3 کیوں نہیں آکھیا 20 کیوں نہیں آکھیا حضور نے 40 بندی دی تعداد کیوں مقرر کی تھی ہے کیونکہ 40 دا لفظ انسان دی فطرت دے اندر ہے 40 او عمل ہے جے زندگی رہی تے ول میں تے کچھ 40ویں دے لفظ تے پورا خطاب سنے سا لیکن نیٹ تے میرا خطاب موجود ہے لفظ 40 کیا ہے لیکن میرے آقا کریم دی شان تے عظمت اجاگر کرن لئی دسن لئی مولا علی قاری فرمیندے نبی سونے تاں فرمایا 40 بندیاں وچ ایک اللہ دا ولی ہوندا 40 بندیاں وچ
ایک اللہ دا ولی ہوں گے تے جڑا 40 بندیاں دے وچ اللہ دا یار ہاتھ چے رہے اللہ یار دے صدقے ساریاں دی دعا قبول فرما لین ہن ساکو پتہ کوئی نہیں ساڈے اندر کیڑا بندہ اللہ دا ڈیرا قریب ہے کیڑا پیارا ہے کیڑا محبوب ہے اودی وجہ ہے شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ کو کہیں مسئلہ پوچھیا فرمایا اللہ دی سنان اوکھی ہے یا ولی دی سنان اوکھی ہے آپ نے فرمایا اللہ دی پہچان سوکھی ہے ولی دی پہچان اوکھی ہے اللہ دی پہچان ہے سورج چڑھے ہے لہایا ہے اللہ کیتا ہے اللہ دی پہچان ہے دی چٹے دی کلو کالی رات بنائے اللہ دی شان ہے اللہ دی شان ہے پھلا وچ خوشبو پائے زمین دا سینہ چیر کے کڑک دا دانا نکلے سیٹی دی شکل دیکھیں گے اللہ دی شان ہے اللہ دی شان ہے زمین دی تہ دے اندر پانی رکھز اتے زمین رکھی زمین دی وچ پانی دی وچ زمین ڈوبتی نہیں پئی اے اللہ دی شان ہے ماں دے پیٹ وچ ایک خون ایک گدر لوتھڑے تو ایک گندے پانی تو 9 مہینہ تو بعد ایڈا سونا بندہ بنا کے باہر آوے رہے اے اللہ دی شان ہے اللہ دی پہچان سوکھی ہے ولی دی پہچان ہی وجہ نہ لوکی ہے بیٹا تیرے وچ ہو سی اللہ نے پردے پائے ہوئے پتہ نہیں لگدا اس وجہ نال نبی سونے فرمایا ہر بندے نو عام نہ سمجھو ہر بندے کو اپنے آپ کو نیواں سمجھو جھکا سمجھو کہ میں ساریاں تو جھکا ماں میں ساریاں تو جھکا ماں ہو سکتے ہیں اللہ تیری جھکائی جتے تے راضی تھی ونی اللہ تیری جھکائی جتے تے راضی تھی ونی آکھنا تکبر اللہ کو نہیں باندھا جاگ دے بیٹھے ہو یا کوئی نہ تکبر اللہ کو نہیں باندھا آج ہی اللہ کو باندھیے سلطان سکندر دینا تو سے سنی ہو سی سکندر نامی شخص ملکہ دا بادشاہ سی انہوں موت بابل شہر دے اندر آئیش بابل بابل ہاروت و ماروت قرآن دی آیت کریمہ ایک شاعر ہے جتے ہاروت تے ماروت حاضر تھے سن قرآن دی آیت ہاروت و ماروت بابل شہر جنہوں موت آئی سی کوئی بڑی تکلیف نہیں سی بخار چڑھیا تے موت آ گئی بخار وال ترٹیا نہیں بخار وال ترٹیا نہیں یعنی سکندر بادشاہ اس شان دا مالک ہے جدے بارے جاندے کہ 70,000 خچر ایندے خزانہ دی چابیاں چاہیے ہوتے اتنی اللہ اس کو شاہی دیتی سی لیکن مرے یقین آلے بخار چڑھیا تے حکیمہ تے طبیباں کولو اتنی دولت باوجود ایندہ علاج کونے سی یہ مالک دی دینے وہ سارے شاہ صاحب بن فیض الحسن شاہ سے وجوہ شریف علیہ وہ فرمان دے میں بابل شہر گیا دورے تھے توجہ ہے جی پیر صاحب تشریف کی جانے پہنچنا لے بس میں پیر صاحب تہیں تھوڑے نال انشاءاللہ سما خراشی کریشاں پیر صاحب دیان دیان دعا خیر کرشاں میرے جملہ انشاءاللہ مکمل تھی ویسی سلطان سکندر نو بخار چڑھیا کہ اس سادہ پیر صاحب فیض الحسن شاہ وجوہ شریف دن شکے کی وہ فرمان دینے میں اس شہر جے دورے تے گیا کہ میں اتھے علاقیاں کو لو پوچھیا میں کہ ایڈا بڑا بادشاہ جی بلا پوچھاں ایدہ قبر کی تھے قبر تا دیکھاں اللہ والیاں دی قبر وانگو ایدی بھی قبر روشن یا کوئی نہ فرمایا بقدہ بادشاہی ایڈا بڑا شہنشاہی میں علاقے دے لوگاں دے پوچھے